بسایا نہ جائے گا عشق رسول پاک تو بھلایا نہ جائے گا دل میں کسی کو اور بسایا نہ جائے گا عشق رسول پاک تو بھلایا نہ جائے گا اور وہ خود ہی جان لیں گے وہ خود ہی جان لیں گے بتایا نہ جائے گا ہم سے تو یہ بڑا حال سنایا نہ جائے گا ہم سے تو یہ بڑا حال سنایا نہ جائے گا اور ہم کو جزا محمد کے عشق کی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دوزخ کے آس پاس لایا نہ جائے گا دوزخ کے آس پاس لایا نہ جائے گا اور دوزخ میں تو کیا میرا دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا اور کہتے تھے بلال تشدد بے کفر کے کہتے تھے بلال تشدد بے کفر کے عشق رسول پاک تو مٹایا نہ جائے گا عشق رسول پاک تو مٹایا نہ جائے گا آج اس ہستی کا ذکر کرنا ہے کہ جنہیں حضور دی ولادت تو 1000 سال پہلا مصطفیٰ دا کلمہ بھی پڑھیا ہے تے مصطفیٰ دے مدینے دیاں بنیاداں بھی رکھیاں نے جس وقت مدینہ شہر ہے ایک کھجوراں دا باغ ہے تے تھوڑا جا پانی ہے اس بندے نے آ کے مدینے نو آباد کیتا ہے حضرات اس ہستی کا ذکر کرنا ہے جنوں تبا بادشاہ کے نام نال تعبیر کیتا جاندا ہے مصطفیٰ دی آمد تو 1000 سال پہلا مصطفیٰ دا کلمہ بھی پڑھیا ہے تے سرکار دی غلامی وچ بھی آ گیا ہے ایک میں مصرع پڑھنا ہے تاکہ تھوڑا ذوق چیک کر لوں کہ اگلی تقریر تسی سن لو گے نہیں تے پھر آپ بھائیا تقریر پئی ہے سانو پورا ہفتہ محنت کرن دا فائدہ ہی کوئی نہیں اے میں مصرے پڑھنے نے جے تے رل کے پڑھو گے تے پھر اگلی تقریر میں اصل شروع کر دینی ہے نہ ہوئی تے پھر ادھر ادھر دی گلاں تے بتھیریاں ہوندیاں نے ڈٹ کے پڑھو سبحان اللہ حضرات وقار تبا بادشاہ 1000 سال پہلا مصطفیٰ دا کلمہ پڑھیا دھیان دے گا وچھوڑے مصد میں رو سے چلنا یا رسول اللہ وچھوڑے مصد میں
دن رات گلاں یا رسول اللہ۔ حضرات جڑا سیاسی لیڈر دا ذکر کرتا ہے بے شک نہ کرے، پر سانو اس گل تے مانے دنے ویکھو مصطفیٰ تے درود پڑھنے آ، دوپہرے ویکھو مصطفیٰ دا ذکر، شامی ویکھو مصطفیٰ دا ذکر، صبح اٹھ کے مصطفیٰ تے درود پڑھنے آ۔ حضرات جڑا مصطفیٰ دی یاد وچ تڑپن والا ہے اوہ مصرع بول کے آکھے گا کراں میں تیری یاد میرا ہزار سال مصطفیٰ دا پہلا کلمہ پڑھ کے مسلمان ہویا۔ حضرات انہیں ارادہ کیتا کہ میں اپنی سلطنت دی سیر کرن واسطے نکلا کہ پوری دنیا تے میری حکومت چل دی ہے۔ حضرات ہن نکلیا کس طرح؟ بندہ پیدل دے نال فوجی ہے، اسلحے دے نال لیس ہے تے 4000 علماء نو اپنے نال لے کے پوری دنیا دی سیر کرن واسطے نکل گیا۔ وہ توبہ بادشاہ بھی جانتا ہے تے پتہ کی کرتا ہے؟ جس علاقے وچ جانا جے تے لوگوں دی اطاعت کرنی تے ٹھیک ہے تے جنہیں آکڑ بھی کھانی نا انہیں پھر مقابلہ کر کے پوری بستی تباہ کر دینی، لیکن اتھوں دے علماء نو کچھ نہ آکھنا۔ وہ جانتا سی علماء عالم جیڑا مرضی ہوئے وہ ملت دا سرمایہ علماء تے جیڑا علاقہ فتح کرتا ہے اتھوں دے علماء نو اپنے نال لیندا تے اگلے سفر تے تر پیندا۔ حضرات کرتا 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 مکہ شہر وچ آ گیا، آ کے ڈیرے لا لے تے جتھوں لنگنا اینے لوکاں نے دا روب و دبدبا جہدے نال 5 لاکھ بندہ ہوئے 4000 علماء ہون، بندہ تے اونجی ڈر جاندا ہے، جے کوئی چھوٹا موٹا پنڈ آ جائے تو انہاں دا اونجی طرح نکل جاندا ہے۔ جتھوں لنگنا لوکاں بڑا استقبال کرنا، لیکن جدوں مکے آیا کسی نے منہ ہی نہ لایا، کسی نے منہ نہ لایا۔ بادشاہ اپنے وزیر نو بلا کے آکھنے لگا، وزیر میں جتھوں لنگنا لوکی میرا استقبال کردے نے، اے کہو جو لوگ نے انہاں مینوں ویلکم نہیں کیتا، انہاں کہا بادشاہ انہاں تیرا ویلکم کرنا بھی نہیں۔
تو تے بادشاہ دیر تو کو چاہ دی خیر نہیں منتے انہیں کہ کیوں انہیں کیا انہاں دا ایک کار ہے جنہوں ایک کعبہ آخدے نے اے او دا طواف کردے نے تے اے سمجھدے نے اسی سارے نالوں افضل ہاں اے کسی دی آؤ بھگت نہیں کرتے ہن بادشاہ دے دل وچ خیال آیا لے پھر آپاں گھر ہی نہیں رہن دینا آپاں گھر ہی نہیں رہن دینا اساں کعبے نوں ڈھا دینا ہے حضرات اجے اینا خیال آیا تے بادشاہ دے نک وچوں بھی پی پانا شروع اکھاں وچوں بھی ریشہ آنا شروع کناں دے سوراخ تھانی بھی پی پانا شروع طبیب آ گئے حکیم آ گئے انہاں کہا بادشاہ یہ مرض ساڈی سمجھوں باہر ہے یہ کوئی دنیاوی مرض نہیں یہ کوئی آسمانی مرض لگا ہے تے 4000 علماء دا جڑا ہیڈ سی نا انہیں آکھیا بھلا میں بھی بادشاہ نوں مل کے ویکھاں انہاں کہا تو بھی مل لے تو کی کرے گا آکھن لگا بادشاہ یہ حکیماں دی بس ہو گئی ہے پر مینوں اینا دس کدھر غلط ارادہ تے نہیں کر بیٹھا اس گھر دے بارے چ انہاں آکھیا جی اس میں ارادہ کیتا اس گھر نوں گرانے دا انہاں کہا بادشاہ اس ارادے نوں چھڑ دے او گھر کسی عام دا گھر نہیں وہ اللہ دا گھر ہے نال ہی وہ مرض ٹھیک ہو گیا تے پتہ کی آندا ہے مکے دے اندر گیا تے بکرے ذبح کیتے گائے ذبح کیتیاں تے پورے مکے والے دی دعوت کیتی تے ٹکر کھوایا تے ویکھیا کہ مکے دے اندر جیڑا قربانی کردا ہے او دا خون لے کے کعبے دی دیوار نال ملیا جاندا ہے تے آندا ہے بھائی بدبختو یہ ہے جو اللہ دا گھر ہے تے یہ پلیت خون دے نال کیوں لاندے ہو اج تو بعد کسی نے پلیت خون دے نال نہیں لانا حضرات پھر رات سنتا خواب آیا خواب چ آواز آئی بادشاہ اپنا لباس تے بڑا چنگا پایا ہے پر رب دے گھر نوں لباس کنے پوانا ہے نے بڑے قیمتی لباس سوا کے کپڑا سوا کے خانے کعبے اتے سب تو پہلا غلاف تو بادشاہ نے چڑھا چھڑیا پھر انہیں دیکھیا کہ اللہ دا گھر ہے تے بوئی کوئی نہیں جدا دل کرتا آ رہا ہے جدا دل کر رہا جا رہا ہے حضرات نے سب تو پہلا دروازہ بنا کے کعبے دے اندر لوایا تے سب تو پہلا تالا بھی نے لوایا تے چابی ایک بندے نوں دتی کہ اے تیری ذمہ داری ہے تو ہی کھولنا ہے تے تو ہی بند عاشقاں دی بستی وچ آ گیا دو طرح روایات ملدیاں نے ایک روایت ہے کہ توبہ بادشاہ اس بستی وچ گزریا جنوں یثرب آکھیا جاندا ہے تے اپنے پتر نوں اوتھے چھڈ کے چلا گیا تے قبیلہ اوس تے قبیلہ خزرج اور یہود نے مل کے دے پتر نوں قتل کر دیتا یہ جدوں واپسی آیا نا مقام قباء تے مقام قباء او وچ تے مصطفیٰ نے مدینے وڑن تو پہلا ڈیرا لا لیا ہے اس جگہ تے آ کے نے خیمے لائے تے انہیں مدینے والے انہوں پیغام کرایا بھائی تیار ہو جاؤ تساں میرا پتر قتل کیتا میں ہن تانوں نہیں چھڑنا تے مدینے والے یثرب دے لوگ آندے نے جے کوئی گھر آ کے للکارے پھر انہوں منہ دیاں کھانیاں پہ جاندیاں نے جے تو مقابلہ کر کے ساڈے گھر وچ آ کے للکارے تے اسی بھی تیرا مقابلہ کرنے واسطے تیار ہاں حضرات انہوں نے انہاں دی دلچسپ کی بات سنیا جے اے جناب والا انہاں دی لڑائی شروع ہو گئی کرنا کی سارا دن لڑنا کچھ انہاں دے بندے مرنے کچھ انہاں دے بندے مرنے پر جدوں ہو جڑی نا شام تے یثرب دے لوگاں پتہ کرنا دیگاں چاڑ لینیاں لنگر پکا لینا تے توبہ بادشاہ دے کول لے آ کے دسترخوان وچ آ کے آکھنا انہاں کہ بھائی لڑائی اپنی تھان تے وے پر شام ہو گئی تسی ساڈے پرونے بن گئے ہو لڑائی اپنی تھان تے آؤ بیٹھ کے تسی بھی لنگر کر لو اسی بھی لنگر کر لینے آ حضرات ایتھے درد دل نال گل کرنا چاہنا جدوں تحریک لبیک تے پولیس دے مقابلے ہوندے سن لوکی بڑیاں پوسٹاں چاڑھدے سن لو جی لبیک والیاں نے پولیس والیاں تے لاٹھی چارج کر دیتا پولیس والیاں نوں ماریا میں کہ بالکل غلط کیتا انج نہیں کرنا چاہیدا پر بیلیا جتھے اے وکھانے پولیس والیاں نوں مار پئی اوتھے اے وی تے وکھانا کہ لبیک والیاں نے مغرب دی آساناں ہوئیاں اوسے پولیس والیاں دے روزے نہیں کھلا چھڈے حضرات اس بادشاہ دے نال جدوں انہیں کچھ دن معاملات ویکھے لوگ قتل ہو رہے نے صبح ٹائم قتل ہوندے نے شام نوں کٹھے روٹی کھانے انہیں آکھیا بھئی گل سنو یثرب والیو چلو جو ہونا سی کیا ہو تے میرا دل کردا ہے تسی جو ساڈی اتنی خدمت کردے ہو اسی آپس وچ صلح کر لویے تے جڑا مدینے دا اس وقت یثرب دا سردار سی نا انہیں انجا کر کے ہاتھ کیتے تے پتہ کیا نہ کہندا بادشاہ یاری بھاویں ہو گئی ہے جے آکڑ کے اس شہر چ لنگنا سی تے قیامت آ سکتی سی اساں کدی تینوں آکڑ کے تو لنگن نہیں سی دینا گل بڑی ڈاڑی جی حضرات نے آکھیا توبہ بادشاہ بول کے وجہ تے دسو میں آکڑ کے تو کیوں نہیں لنگ سکدا جس شہر چ گیا مینوں کسے دا ڈر نہیں پر تسی دسو او بول کے لانھا منزل نبی من الانبیاء او بندے
سکتی سی کدا تینوں اساں آکڑ کے نہیں سی لنگڑ دینا کیونکہ اے اللہ دے آخری نبی دی رام کا رب نے بنا چھڑیے تے تبا بادشاہ نوں پچھوں کم پی گیا یمن وچ کچھ معاملات بن کے انہوں واپس جانا پیا تے جاندی واری پتہ کی آندا یسر والیو میں واپس تو چلنا پر ایک نصیحت مینوں آ گئی ہے سبحان اللہ کہنا ایک نصیحت مینوں آ گئی ہے حضرات انہاں کہ کی نصیحت آئی ہے کہندا نصیحت مینوں اے آئی ہے کہ تساں میرے کو بچ نہیں سی سکدے میرا لشکر بہت بڑا سی تسی تھوڑے جے بندے سی پر تسی آپ نہیں بچے تانوں محمد دے صدقے نے بچا چھڑیا جے آخری نبی نے رانا ہوندا تے بڑیاں بستیاں میں تباہ کیتیاں اے بستی بھی میں تباہ کر دینی سی اگر تسی اج بچے ہو تے محمد عربی دے صدقے نال بچ گئے حضرات دی وقار توجہ کرو پھر تو بادشاہ نوں واپس جانا پہ گیا دوسری روایت میں سنان لگا حضرات جب واپس ترن لگا انہیں آکھیا علماء واپس چلیے 400 علماء بول کے اندر بادشاہ اساں تے واپس نہیں جانا اساں ایتھے ڈیرے لانے نے اے تو بول کے اندر علماء بڑیاں بڑیاں جگہ آئیاں نے کھان نوں وافر مقدار نال کھانا موجود ہے ایتھے کھانا بھی کوئی نہیں پانی بھی کوئی نہیں ایتھے ڈیرے کیوں لانے جے حضرات علماء بول کے اندر بادشاہ یہ کھانے تو بغیر رہ سکنے ہیں پینے تو بغیر رہ سکنے ہیں انہیں کہ علماء وجہ دسو وہ بول کے آندے نے ساڈا علم دس دے اس مٹی وچ محمد عربی دی خوشبو پئی آندی ہے حضرات بھی مصطفیٰ دا میلاد بیان ہو رہے تے تو بادشاہ نے نہیں آکھیا چلو میں چلنا کہندا جی محمد عربی نے ایتھے آ جانا پھر میں کی جا کے کرنے میں بھی تھوڑے نال ایتھے زندگی گزاراں گا تے حضرات تو بادشاہ نے محبوب میرے آ جا کتے رو رو نہ مری جا بول گیا میں محبوب میرے آ جا کتے رو رو نہ مر جا محبوب میرے آ جا کتے رو رو نہ مر جا اے ٹب ہنجواں دے وچ چلیا تو آویں تے میں تر جاواں اے او بستی جدی بنیاد تبا حمیری نے رکھی تے اے مدینہ پاک ایسی سرزمین ہے جے ذوق دی گل ہوئے تے گل سنا دواں کہ تبا تو پہلا بھی اتھے مصطفیٰ دا میلاد پڑھیا جاندہ رہا ہے اسی آپ کو جو کہ بھی حضرت سلیمان علیہ السلام تخت پہ جاندہ ہے اڑتا اچانک حکم فرمایا تخت زمین تے نلین اتار دیتے تے ننگے پیری یسرب جنہوں مدینہ آکھیا جاندہ ہے مدینے وچوں گزر لگ پہ لوگ آکھیا حضور اللہ دے نبیوں پوری دنیا دی سیر اڑ کے کیتی ہے ایک خالی ریت دا ٹبا جے آیا تے ننگی پیری ترن لگ پے ہو آپ فرماندے تھانوں نہیں نہ پتا میں تے نبوت دی اکھ نال وینا پیا تھانوں نہیں نہ پتا انہاں نے حضور پھر دس دیو فرمایا اے زمین دا ٹکڑا کوئی عام ٹکڑا نہیں ایتھے اللہ دے محبوب نبی تے نبیاں دے امام محمد مصطفیٰ نے آ جانا میرا ادب گوارا نہیں کرتا کہ جتھے نبیاں دا سلطان قدم لاوے تے میں سلیمان پیغمبر تخت اڑدا چلا جاواں ایتھے میرے باہو دا قلم تڑ گیا اندر ڈٹ گیا خدا سبحان اللہ حضرت شعیب بردہ تاجدار پیر باہو رحمت اللہ علیہ آپ ایسے گل دی عکاسی کر کے آندے نے آپ فرماندے نے علم پڑھیا اے جوہر نہیں بنے دے جڑے ہون ذاتوں کمینے ہو پتل کدی سونا نہیں ہوندا پاویں چڑھیے لکھ نگینے ہو بنید
الانتظار اشد من الموت موت نالوں گہرا انتظار ہے موت سوکھی آ جاندی انتظار بڑے ڈاڈے نے حضرات تبا حمیری نے کیتا اپنی 400 لونڈیاں دا نکاح 400 علماء دے نال کر دیتا ہر عالم واسطے ایک گھر بنا دیتا تے جڑا عالماں دا سردار او دے واسطے ڈبل سٹوری محل تیار کیتا حضرات منظر جو کرے تبا حمیری کی آندے علماء دے سردار نہ بول کے آندے میں تر چلیا پر خط میرا مصطفیٰ تک پہنچانا ہے جو تمہیں فوت ہو گیا اپنی نسل دینے نسل در نسل در نسل در نسل یہ چلتا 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 کتنے محمد مصطفیٰ دے کول آ جائے گا حضرات الوقار دے خط وچ لکھدا کی او دا مضمون میں تھانوں پڑھ کے سنانا چاہنا کہندا ہے اما بعد یا محمد انی آمنت بکا سونیا میں اس گل دی گواہی دینا تسی اللہ دے آخری رسول تے بول گیا دے جڑی کتاب اللہ نے تھانوں عطا کرنی ہے اس کتاب تے میں ایمان لے کے ہونا فانا علی دینک تے جیڑا دین تھوڑے اوہ دین تو بادشاہ تے بول گیا دے وآمنت بربک میں تھوڑے رب تے ایمان لے کے آیا رب کل شیء جڑا ہر شے دا ہی رب ہے تو بول کے آندا وَإِنْ أَدْرَكْتُ فِيهَا سونیا اگر میری زندگی اندر تساں آ گئے میرے تو بڑا خوش قسمت کوئی نہیں دے تے بول کے آندا اگر میری زندگی وچ نہ آئے سونیا پھر قیامت والے دن گٹوں پھڑ کے جنت وچ پہنچا چھڑیا حضرات تبا بول گیا میں فشفلی یوم القیامہ عرض کر دے سونیا اگر میں زندگی اندر تانوں نہ ویکھ سکیا اے میرا ایمان قبول کریا جے کل قیامت والے دن رب دی بارگاہ وچ بخشش دا پروانہ بھی تساں لے کے دینا بول گیا میرا سوا تک دی گفتگو دا مزہ آئے ہو کہتے ہیں تھوڑا سبحان اللہ تاکہ میں نے پکا ہو جائے کہ اگے موضوع سن لو گے حضرات جی دی ہوئے نا کانڈ تگڑی انہوں پھر ناز بھی ہوتا ہے کہ کوئی گل نہیں کم پار لگ جانا مولانا روم رحمت اللہ علیہ نے مسلوی شریف میں ایک آیت لکھی آپ فرمان رہے کہ بکری پیچھے لگ گیا بگیاڑ بکری اگے اگے بگیاڑ پیچھے پیچھے بکری اگے اگے بگیاڑ پیچھے پیچھے اچانک بکری چھلانگ ماری اگے سی دلدل بکری دلدل وچ کھب گئی بگیاڑ پیچھے تیز لگا ہوندا سی او بکری نالوں بھی اگے جا کے کھب گیا
تے بکری ہسن لگ پئی مولانا نور رحمت اللہ علیہ فرماندے نے تے بگیاڑ پوچھ کے آندا نہیں بکری تو کیوں ہس نہیں ہے کہندی ہے پھڑ لیا بڑا پیچھے دوڑ لائی سی پھڑ لیا انہیں کہا دس مسکرائی کیوں نہیں کہندی مسکران دی وجہ سن مینوں پتہ ہے میرا پیچھے ہے اور مینوں پتہ ہے میرا سائی ہے جنہیں رات نو بکریاں گنڈیاں نے نا انہیں کہنا ہو چینی تو اتھے ہی رہ گئی تے انہیں آ جانا ہے بگیاڑا میرا پیچھا تے ہے انہیں آ جانا ہے بگیاڑا تیرا کون ہے بس یہی گل کرنے آ سانو اپنے عملہ تے مان نہیں صرف مصطفیٰ دی محبت تے مان ہے سانو پتہ ساڈا ہے قیامت والے دن آ جانا ہے تیرا کون ہے آئیوں تے پیر نصیر الدین غوثی رحمت اللہ علیہ دا قلم پڑھ دیا آپ فرما دے ہم کو جزا ملے گی محمد کے عشق کی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دوزخ کے آس پاس لایا نہ جائے گا دوزخ کے آس پاس لایا نہ جائے گا اور دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا اگلا مصرع سارے بڑھنا کیونکہ رسول پاک سے دیکھا نہیں جائے گا کیونکہ رسول پاک سے مرتبہ بادشاہ قافلہ چھڈیا علماء نو دتا تے آرڈر کیتا بھائی تسی رہو نہ رہو میرا خط مصطفیٰ تک پہنچنا چاہیے حضرات طبہ بادشاہ چلا گیا ہن وہ خط نسل در نسل چلدا چلدا یثرب دے وچ قائم ہے تے ڈبل سٹوری محل دے وچ میں اگے جا کے دساں گا ڈبل سٹوری محل ہے کدھر ہے تے تواڈے لباں تے مسکراہٹ آ جائے گی ڈٹ کے آکھو ذرا سبحان اللہ حضرات ہن مکے دے لوگ کی کردے نے ادھروں میری سرکار نو آرڈر ہو گیا کہ مکہ چھڑ کے مدینے ول ہجرت کر جو میری سرکار رضی دی مولا کہ مکے نال مینوں بڑا پیار ہے جواب آیا سونیا جے مکے نال تینوں پیار ہے اوتھے طبہ دا خط بھی انتظار دے کردا سونے مکے نال تینوں پیار ہے مدینے نال تیرے خدا نو پیار ہے مدینے دے لوگ کی کردے نے بستی تو باہر نکل گئے اڈیاں چک لیندے نے اڈیاں چک چک کے تے نگاہاں لا لا کے تکدے نے ایک دو سونا نظر آ جاوے حضرات میاں محمد بخش صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ آپ دے کرم دے بیان آپ فرماندے نے رستہ کا میں دل بھرے اپنے دل کالی پاوے میں روواں
भी समझी आते हैं। आपने चादर कटी सरकार ते साया कर छड़िया ते फरमांदे ने मैं नहीं ऐ नहीं मैं नबी नहीं मैं ते इन्हां दा गुलाम हां। ते हज़रात दी वकार जदों मदीना पाक दी सरहद करीब आई ते सरकार दाखिल हो गए। बनो नज्जार कबीले दियां बच्चियां महल्ला दियां छतां ते चढ़ जांदियां ने तलअल बद्र अलैना दे कसीदे पढ़दियां ने। हज़रात मैं अरबी नहीं पढ़नी मैं पंजाबी पढ़नी है ताकि तुसी सारे रल के मिल जुल के मुस्तफा दी आमद दे जिक्र विच तुहाडा भी हिस्सा पै जाए। हज़रात बनो नज्जार कबीले दियां बच्चियां छतां ते चढ़ के औरतां छतां ते चढ़ के मर्द घरां तो बाहर निकल के मुस्तफा दी आमद दा जिक्र करदे रहे ने ते बोल के आंदे ने सब तो ऊंची शान वाला तुहाड़ियां लबां दी मुस्कुराहट नूं सलामत रखे सदा हसदे रहो सदा हसदे रहो मिल के बोलो सब तो ऊंची शान वाला। स्पीकर तो थोड़ा जिहा पीछे हो के पढ़ना पता लगे थोड़ी आवाज किन्नी कि निकलदी है। सब कुछ गल्लां होंदियां ने उंज समझाइयां जांदियां ने कुछ शेर दी सूरत समझ आ जांदियां होंदियां। हज़रात रिज़वान हुण सरकार मदीने विच आ गए लोग आ गए बड़े बड़े अमीर लोग आ गए। कोई सरकार दी डाची नूं सज्जे खिच दे कोई खब्बे खिच दे। हज़रात लोकियां ने सोहणियां साडे वाल आ जाओ साडे वाल आ जाओ पर हज़रात उधर एक बंदे जिन्हें सिर सजदे अंदर रखिया होया सरकार फरमाया गुलामो मेरी बाजी को छड़ दियो इन्हों पता मैं किथे जाके बैठा। रात मदीने दे लोग अखां विच हंझू लिया के रो रो के इंज हाथ जोड़ जोड़ के पता की आंदे ने अपने मकान वाल इशारा करदे ने कदी मुस्तफा वाला हाथ जोड़दे ने ते मकान वाल इशारा करके आंदे ने कदी आओ सजदे विच
وہ لوگ سمر جاتے اور گھر سجا کر حضرت انصاری نے کہا گھر سجا کر حضرت انصاری نے کہا دیکھ لیتے ہیں کہ سرکار کدھر جاتے اور یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں کہ کہاں وہ تو خوشبو کی طرح ہر دل میں سما جاتے حضرات ہن ابو ایوب انصاری سجدے وچ سر رکھ کے روئی جاندے نے اچانک دروازے اتے جا کے کنڈی کھڑک گئی آواز آئی کون اور آواز دی ابو ایوب تین مبارک ہوئے آمنہ دا لالا گیا میری سرکار جا کے بیٹھے تو سرکار پتہ کی فرمایا اے ابو ایوب انصاری لیا ساڈے یار تبا دا خط تے وکھا دے جدو خط پڑھیا تے سرکار نے جدو تبا دیاں وہ گلاں سنیاں جڑیاں مصطفیٰ دی شان چ بیان کیتیاں سرکار فرمایا لوگوں گواہ رہنا میں تبا دا ایمان بھی قبول کیتا ہے کل قیامت والے دیہاڑے بخشش بھی کروا چھڑنی ہے گرامی قدر حضرات ایک آخری گل بڑی کمال دی گل ہے وہ اگر تسا سن لیں تے انشاءاللہ مینوں امید ہے پورا ربیع الاول مینوں جتھے بھی ٹکرو گے اسلام ذرا ایتھے رکھ کے مارو گے گل بڑی کمال دی میں تانوں سنانا ضروری ہے یہ توبہ بادشاہ جدو اپنے علاقے وچ گیا نا تے لوکاں نے یمن دے لوکاں نے آکھیا بھی اسی اگ دی پوجا کرن والے تے تو ایک خدا دی عبادت کرن لگ پے ہیں اپنا دین بدل لے تے اساں تینوں بادشاہیت تے قبول نہیں کرنا تو چھڈ کے چلا جا ایک بندے آکھیا لئی بھی فیصلہ کر لو بیٹھ کے سکون نال توبہ بادشاہ نے آکھیا لو بھائی تواڈے رب جھوٹے نے تسی اگ نو رب آندے ہو تسی آندے نے سانو ساڑنا نہیں انہاں کہا پڑھو حوالہ اپنی اپنی کتاباں تے جاؤ اگ دے کول انہاں اپنی اپنی کتاباں پڑھیاں اگ دے کول گئے سارے سڑ گئے پر اللہ دیاں کتاباں بچ گئیاں انہیں آکھیا یہ عادت ہے تہاڈا کیویں خدا ہو سکدا جنہیں تھانوں دنیا تے ساڑ چھڑیا انہیں آکھیا میرا خدا ایک ہی حضرات پھر توبہ بادشاہ فوت ہو گیا اس دے چھوٹا بھرا جڑا سی وہ آیا انہوں قتل کر دیتا کہ حضرات پھر جدوں حضور مدینہ پاک کے جا گئے نا تے حضور دے دور یمن دے علاقے دے لاگے ایک مقام ہے سنا یا صنعا یا صنعا دوما تھوڑا پڑھیا جاتا ہے یہ مقام توبہ دے لاگے سی اتھوں دو قبراں کھودیاں گئیاں یقین منو تھوڑا ایمان تازہ ہو جائے گا دو قبراں کھودیاں گئیاں تے قبراں دے وچوں دو عورتاں دیاں صحیح سلامت لاشاں نکل آئیاں اچھا اگلی گل انہاں دے سرانے ایک تختی پئی ہوئی سی اس تختی تے کی لکھیا سی ہاذا قبر ردوا فحبا ابن تا تبا عربی نہیں بھی سمجھ آئی تبا لفظ سن کے آئی گئی ہونی اٹھیا خدا سبحان اللہ وہ تے لکھیا اے دوویں بیبیاں کوئی عام نہیں ایک دا نام ہے ردوا ایک دا نام ہے حبا یہ دوویں تبا بادشاہ دیاں بیٹیاں نے جناب اس کے بعد کی لکھیا ما تا تا وہما یشہدان ان لا الہ الا اللہ فلا یشرکان بہ شیئا اس دے دل ہے اے دوویں جدوں مریاں نے نا انہاں دا عقیدہ ہے سی اللہ تو سوا عبادت دل لائے گا کوئی نہیں دے